ناظرین، لودھراں دے ترقی پسند کاشتکار نے امب دی ایسی قسم متعارف کرا دتی اے جیہڑی سردیاں وچ وی پھل دیندی اے۔ ایہہ امب اے بارہ ماہی، جیہڑا نہ صرف ذائقے وچ وکھرا بلکہ اپنی خوشبو تے مٹھاس دی وجہ نال امب دے شوقین لوکاں نوں حیران کر رہیا اے۔ تفصیلات دسن گے راؤ عامر۔ پھلاں دا بادشاہ امب کھان لئی ہن گرمیاں دا انتظار نہیں کرنا پئے گا، بلکہ سردی دے موسم وچ وی مٹھے رسیلے امب کھان نوں ملن گے۔ لودھراں دے ترقی پسند کسان جعفر گیلانی نے امب دی بے موسمی قسم بارہ ماہی کامیابی نال کاشت کر کے سب نوں حیران کر دتا ہے۔ جعفر گیلانی دا مینگو فارم موضع نور شاہ گیلانی وچ ہے، جو لگ بھگ 45 ایکڑ رقبے تے پھیلیا ہویا ہے۔ اس باغ دی خاص گل ایہہ وے کہ اتھے دسمبر دے مہینے وچ وی امب دے درخت پھلاں نال بھرے ہوئے نیں۔ آم ہمارا دسمبر اور جنوری میں اترتا ہے۔ اس کا بور جو ہے نا، ستمبر میں آنا شروع ہو جاتا ہے اور دسمبر اور جنوری میں ہم اس کی برداشت کرتے ہیں۔ بارہ ماہی امب دی ایہہ ورائٹی ستمبر وچ بور لیندی ہے تے جد کہ دسمبر وچ اس دا پھل پک کے تیار ہو جاندا ہے۔ اگرچہ بارہ ماہی امب دی رنگت باہروں سبز ہوندی ہے، پر اندروں توں ایہہ نہایت مٹھا، رسیلا تے خوش ذائقہ ہوندا ہے۔ نایاب قسم دے اس بارہ ماہی امب نوں جے فروغ دتا جاوے تاں بہت جلد ایہہ پاکستان دے ہور حصیاں وچ وی دستیاب ہو سکدا ہے، جس نال امب دے شوقین لوک نہ صرف گرمیاں بلکہ سردیاں وچ وی رسیلے تے خوش ذائقہ امب دا لطف حاصل کر سکدے نیں۔ راؤ عامر، چوپال، لودھراں۔